رات بنائیے نوی نظم بنائیے سکولی کا مطلب ہے جائز سمجھے ترقی سمجھے تعلیم سمجھو شعور سمجھے ہاں جی جڑا اس میں حرام سمجھے لعنت سمجھے بغیر کی سمجھے کفر سمجھے وہ سکولی جو مسلم ہے. ہاں علامہ اقبال میں ولی نہیں بنتا کیوں بننا ایک واسطے بننا کہ چرا اس مخالف ہوا توجہ نہیں کرتا مسلم سکولیاں ترا جدا دین نبی دا جھگڑا دین نبی دے دشمن دین نبی دے دشمن ہر کفر دے پجاری قرآن تو ہے مسد انگریزی عقل ماری کافر دے نال یاری مسلم دے بے وفا مسلم سکولیاں دے لا ترا جدا دشمن گھر بلا کے اپنا ہے مرا دے دشمن گھر بلا کے اپنا مرا دے عزت دے دین دے کے ملک نو بچا دے کافر آگے ہے چوہے سامنے یہ بلا مسلم سکولیاں دے دین نبی دا جھگڑا ساڈا کیویں پھرا مسلم اگلا تیرا جدا غیرت دے نال غیرت انہاں غیرت دے نال غیرت دے نال غیرت بے غیرتی پسند تھیٹر چلائیں گے نچائیں گے نچنا کرائیں گے عورت استعمال ہونے کے لیے بنی ہے چاہے ماں چاہے بہنیں غیرت دے نال غیرت بے غیرتی پسند پردے دے نال میرے ننگیاں دے نال سنگے پردے دے نال میرے ننگیاں دے نال سنگے ہر بے حیائی سکھانے کتنے بے حیا مسلم سکولیاں دے کہتے مسلم سکولیاں دے اگلا تورا جدا دین نبی دا جھگڑا ساڈے کیویں پھرا مسلم سکولیاں دے اگلا تورا جدا ابو انہاں دا دین ابو انہاں دا دین امی انہاں دی شکل انہاں دا خسرا شکل انہاں دا خسرا کپڑے انہاں دے ریڈی تائی انہاں دی بسدی انگریز دے قضا ابو انہاں دا دین اما انہاں دی جنہوں لیڈی آخو کپڑے کو چوکھی مار آتی آخ تک چوکھی گڈی لے جا تو چوکھی مار ابو دی امی دی شکل دا خوشبو کپڑے نہ دے مسلم سکولیاں دے اگلا تورا جدا دین نبی دا جھگڑا ساڈا کیویں مسلم سکولیاں دے ٹھیک ہے